ہاں کوارے 3 نوجوان کوارے چاہیے نے کوارے 0 میٹر نہیں دوسری یاد آپشن بعد کٹا گے پہلے پہلی تے میرا وعدہ اچھا ٹھیک ہو گیا واہ جی ماشاءاللہ ایک نوجوان اللہ پاک اس میرے بھائی نو صحت والی زندگی دے ایس ٹرینڈ عام کرو اس ٹرینڈ نو عام کرو او خربوزے نو خربوزہ ویکھ کے رنگ پکڑ دے اج دی اس پروگرام تے نشستوں اللہ دے فضل نال ایک ترتیب چلا دیو بندہ ایک ہو گیا 2 نوجوان ہور چاہیے نے کوارے نا ماشاءاللہ ایک اور نوجوان ماشاءاللہ بڑی گل ماشاءاللہ ماشاءاللہ جی بھائی جان ایک اور ہو گئے اللہ برکتہ اچھا ماشاءاللہ انہوں نے بھائی بھی عالم دین نے بڑی اچھی گل ہے 2 وعدے ہو گیا ماشاءاللہ ایک ہے بھائی جان تسی اتھوں پیڑ دے ہو ماشاءاللہ لو جی سکھے بسم اللہ الرحمن وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله اللہ پاک دی نظر وچ جو کچھ بھی نہیں بانے شکلوں صورتوں چند ہووے کوڈی مل نہیں ہوندا خدا اگے بانے قارون نالوں دولت مند ہووے گلیاں علم پڑھیاں گل بندی نہیں پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم میرے تو قبل جماعت دے عظیم خطیب جناب قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی خطاب فرما چکے اور میرے تو بعد محسن جماعت حضرت العلام خانوادہ آل رسول جناب سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی جو کہ اسٹیج تے براجمان نے انشاءاللہ خطاب فرمان دعا کرو اللہ تعالی علماء حق دنیا زندگیاں اندر برکات دا نزول فرمائے اور اللہ پاک انہوں حاسدین دے حسد اور شریرہ دے شر تو محفوظ فرمائے عموماً ہر کردہ یہ مسئلہ ہے 2 طرح دیاں پارٹیاں کردے وچ عموماً بڑھ جاندیاں کردے بعد افراد
دین حنیف وال زیادہ مائل ہو جاندے نے اور بعض افراد دنیا وال زیادہ مائل ہو جاندے نے. زندگی دے شب و روز ایویں چلدے رہندے نے حتیٰ کہ جدوں کوئی خوشی یا غمی دا موقع ہوندا ہے اس خوشی اور غمی دے موقع تے اے جڑے دین والے تے دنیا والے انہاں دے درمیان تو تکرار شروع ہو جاتا ہے. مثلا شادی دا موقع آ گیا گھر دے وچ جو افراد جنہاں دا میلان دین والے وہ کہن گے جی کوئی بینڈ باجا نہیں, کوئی تبلا سرنگی نہیں, کوئی گانا بجانا نہیں, کوئی لائٹنگ نہیں, کوئی فائرنگ نہیں, سادہ جی طریقے نال آپاں شادی کرنی. جنہ دا میلان دوسری طرف ہوندا ہے وہ کہندے نے لو جی ہن شادی دے موقع تے بھی ماڑا جا ٹھمکا نہیں لاؤنا تے کدوں لانا ہے, جی شادی دے موقع تے بھی چار بتیاں نہیں بارنیاں تے کدوں بارنیاں. تسی ہر ویلے خشکی چکی پھردے رہندے. ایسے موقع تے پھر علماء دے کول یہ مسائل جاندے. مولانا سانو یہ دسو کہ شادی پھر کیویں دی ہونی چاہیے, شریعت دے مطابق ہوئے اور وہ شادی دی اندر اسی گناہگار بھی نہ ہوئے تے اس انداز دی شادی ہوئے ایک کیویں ممکن ہے, ایدہ سانو شرعی طریقہ دسو. میں توانو بڑے شارٹ کٹ دی انداز اندر دس دینا کہ شادی کیویں دی ہونی چاہیے. او شادی جنوں آپاں کہہ سکیے کہ اے شریعت دے دائرے دے وچ رہ کے کیتی گئی. او دا آسان جا طریقہ ہے اگر تسی شادی نو شریعت دے دائرے دے وچ رہ کے کرنا چاہتے ہو تے پھر شادی دی شین دے 3 نقطے لا دے. شادی دی شین دے 3 نقطے لاؤ. بولو تو صحیح لانے تے میں ہی نہیں, تسی بولنوں بھی گئے. شادی دی شین دے کنے نقطے لانے نے 3 نقطے لا دے. جدوں شادی دی شین دے 3 نقطے لاتے تے کی بن گیا, سادی بن گیا. شادی سادی ہونی چاہیے تے سادی ادوں ہوئے گی جدوں شادی دی شین دے 3 نقطے لتھ جانے. اے 3 نقطے بڑے پارے ہیں, اینا تے بڑیاں بڑیاں برادریاں لڑ پیندیاں. کئی بڑے بڑے بندے منہ بلیٹ کے رس کے بہ جاندے نے جدوں شادی دی شین دے 3 نقطے لتھ جاندے. اس واسطے شادی دی شین دے 3 نقطے لاندیاں گھنٹہ کو لگ جائے. تے میں تے کوشش کراں گا بھی گھنٹے تے لتھ جان. اگوں پھر پتہ نہیں تسی معاشرے دے وچ جتھے جتھے رہندے ہو تسی پتہ نہیں کیویں لاؤ گے, اے تہاڈی سرکردگی. البتہ میں تانوں دس دینا بھی اے شادی دی شین دے 3 نقطے کیڑے. شادی دی شین دا پہلا نقطہ جڑا لانا ہے وہ ہے فضول خرچی دا. شادی دی شین دا جڑا دوسرا نقطہ لانا ہے وہ ہے بے پردگی دا. تے شادی دی شین دا جڑا تیسرا نقطہ لانا ہے وہ ہے موسیقی دا. اے 3 نقطے لد گئے تے شادی ہو جائے گی, بولو سادی. لائیے پھر نقطے, کی خیال ہے؟ شروع کراں پھر لاواں نقطے, توجہ کرنا. شادی دی شین دا پہلا نقطہ ہے فضول خرچی. آئیے اللہ پاک دی کتاب مبین تے اور رسول ہاشمی صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث تے غور کیجئے.
توجہ کیجیے. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں خود تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے. اللہ پاک نے امام داراں دا ذکر کیتا ہے قرآن پاک اندر. امام دار دے اہل ایمان اللہ پاک کو دعا کر دینے اور دعا دے الفاظ کی نے. امام دار اللہ پاک کو کہتے ہیں ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. امام دار اللہ پاک دی حضور دعا کر دینے اور کہتے ہیں ربنا ساڈے رب آتینا فی الدنیا حسنہ. اللہ سنیا سانو دنیا احسن عطا کر دے. یا اللہ سانو دنیا چنگی عطا کر دے. اے دعا کوئی عام دعا نہیں. اے دعا اتنی اہمیت دی کامل ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں اللہ پاک توفیق دے دے خانہ کعبہ دا طواف کرن دی اللہ دے گھر دا تسی طواف کر دے ہوگو رکن یمانی تے پہنچ جاؤ. رکن یمانی تے دعا نو پڑھنا سٹارٹ کر دیو. حجر اسود تک کے دعا پڑھ دے چلے جاؤ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ہے ساڈے رب سانو دنیا آسن عطا کر دے. دنیا چنگی عطا کر دے. آسن دنیا دا کی معنی ہے بندے کول نیکی دی توفیق بھی ہوئے بندہ نیکی کردہ بھی ہوئے بندے کول مال بھی ہوئے تے حلال بھی ہوئے. مال بھی ہوئے حلال مال ہوئے. اگر بندے دے کول حلال دی کمائی دے پیسے موجود ہون وہ پیسے بڑی برکت والے ہوندے نے. انہاں پیسیاں نوں حفاظت کرن دا اللہ پاک نے حکم دیتا ہے. اس مال نوں جڑا مال حلال کمائیدا ہے اللہ پاک نے اس مال نوں باقاعدہ اودی حفاظت دا قرآن پاک اندر حکم دیتا ہے. اللہ پاک فرماندے نے فرمایا وَلَا تُؤْتُوا السُّفَهَاءَ أَمْوَالَكُمْ. فرمایا اپنا مال بے وقوفاں دے ہاتھ وچ نہ دیا کرو. الَّذِي جَعَلَكُمْ قِيَامًا. او مال جڑے مال نو اسی تواڈے واسطے گزرانے زندگی بنا دیتا ہے. دنیا دی زندگی گزارن دا اسی تواڈے واسطے سبب اس مال نو بنایا ہے. اس مال نو بے وقوفاں دے ہاتھ وچ نہ دیا کرو. انج دے ہتھاں وچ مال نہ جان دیا کرو جڑے مال برباد کر دین. انج دے بندیاں نو اپنا مال نہ پکڑایا کرو جڑے مال ضائع کر دین. انج دے بندیاں نو اپنی دولت نو ہاتھ نہ لان دیا کرو. بھویں او بیٹا ہوے بھویں او بیٹی ہوے بھویں او باپ ہوے بھویں او ماما ہوے بھویں او چاچا ہوے تے بھویں تایا ہوے بھویں اپنا ہوے تے بھویں بیگانہ ہوے. اپنا مال ایسے بندے نو کدی بھی نہ دیو جڑا ایڈا ہلیا ہویا ہوے کہ تواڈا مال ضائع کر دیوے. تہاڈی محنت تے خون پسینے دی کمائی برباد کر دیوے. اللہ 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 جاندا ہے میں تے ویکھیا ہے
کئی باپ اپنے پتر نہ لڑ پیندے نے وہ بازاروں دوانا لین جاوے نا تے 50 دا کلو لبدا ہوئے تے 100 دا کلو لے کے آ جائے نا تے ابا جناب وہ لڑائی کردہ ہے کہنا میرے پیسے حرام دینے اے میری کمائی تینو حرام دی لگ دیئے سارا پنڈی پٹیاں 50 روپے دا کلو بیچ دا پیا تو ایڈا انہ ہے تو 100 روپے دا کلو دوانا چکے لے آیا ہے وہ پتر 50 روپے ضائع کر دے وے بڑی پیڑ دیئے تے جدو کرنا ہے ویلا تے ویلا سٹنا ہے کدی خسرے تے ویلا کدی جناب گانا گانا آلیاں تے ویلا کدی چمٹا بجان آلیاں تے ویلا کدی ٹھول آلیاں تے ویلا اینج ویلا تے ویلا سٹنا ہے تے کدی جناب اینج پجی جناب دولے علی گڈی چو ہاتھ باہر کڑ کے اینج پیسے سٹنا ہے وہ تو میرا دل کردہ ہے جی میں تو آپ دے پتر نو ڈانٹیا میں تینو ڈانٹا میں تینو پچھا وہ پتر 50 دایا کر دے وے وہ تے پاگل ہے تے ابا 50,000 گل کر دے وے ابا پھر اس تو وڈا پاگل ہے ابا پھر اس تو وڈا ہی پاگل ہویا نا اللہ اللہ توجہ میری بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی گسا بھی آ رہے کہ نہیں اللہ تسی آپ ہی موضوع دیتا میرا کی گناہ اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار آج گلہ تاں چنگیاں انشاءاللہ ہر گل خطیب دی زبان چو اپنی مرضی نال نہیں نکل دی اللہ دی مرضی نال زبان چو نکل دیاں نے اللہ دا فضل بھی ہے تے نال حضرت شاہ صاحب دعا بھی کر دیتا ہے نال شاہ صاحب دعا بھی کر دے پہن اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا مال بڑا قیمتی ہے اس مال کو برباد نہ کریا کر ضائع نہ کریا کر اگر تو مال برباد کرنا ہے ضائع کرنا ہے ایدہ مطلب ہے تو اپنے پتر تو بھی بڑا کمڑا ہویا تیرا بھی بلائی خانہ ٹھیک کوئی نہیں اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار اور میں آپ اپنی آنکھن ویکھیا ہے اے کالا شاہ کاکو تو تریا جناب کاموکی والا مین جی ٹی روڈ میں اپنی آنکھن ویکھیا ہے دولے دی سجی ہوئی کار اگے جا رہی ہے مگر جناب ایک بندہ گڈی ساری گڈی وچ بیٹھا انہیں جناب گڈی دا شیشہ تھلے کیتا ہے 100 والے تے جناب 500 نوٹ جناب نوٹاں والے اینجوں نے پیسے باہر چھڑ دیتے نے نکے نکے بچے بیچارے انہاں پیسے نو ویکھیا ہے مگر پاج پہنے ایک بچے جی گڈی بج گئی ہے وہ بچہ جناب بہت جا گریا ہے سٹ لگ گئی ہے سر پھٹ گیا ہے خون نکل لگ پیا ہے میں دسوں نہ کد بندے دا گناہ ہے یہ اس دنیا دار دا گناہ ہے اس بد وقت دا گناہ ہے کہ جنہیں 500 والیاں دتیاں اپنے ونوں تے پتہ نہیں کڈا ناڈے خاں بن کے سٹدا پیا ہے لیکن اس بچے دا نقصان ہویا کہ نہ ہویا بچہ تے بیچارہ نہ سمجھے انہوں کی پتہ میں روڑ تے چڑھنا کہ نہیں چڑھنا حضرات تیزی وقار فضول خرچیاں نے بڑے بڑے نقصانات کر دیتے نے یقین جانو کئی بندے تی اپنے ویاہ تے انی فضول خرچی کر دینے انی کر دینے ویاہ مک جاندہ ہے پتر جم جاندہ ہے پتر بڑا ہو جاندہ ہے تے پتر نوڑا میں مل دینے اور تیرا ابا پیسے نہیں دیندہ کیڑے اگر جیڑے تیرے ابے نے اپنے ویاہ تے ساڑھے کو کیا فائدہ بھی انج دے ویاد کیا فائدہ بھی انج دی تیری بدماشی تے یاشی دا انج تو ناڑے خواہ بڑیا پھرنا ہے تے سر تے پار چک لئی کر دی دا فائدہ کیا ہے میں بات جو تیرے کوڑو کر دائی نہ لتھے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کرتے جانا درا اس وقت حضرات تیزی وقار فضول خرچی نہ کرو ایک تے فضول خرچی ہو گئی تے دوسری فضول خرچی کیڑی ہے حضرات تیزی وقار نے جناب ایڈی وڈی گن لے کے رکھی ہے وڈی ساری بندوق ایڈی ساری کالے منہ والی بندوق لے آ کے رکھی ہے کارتوساں دا جھوڑا بھر کے رکھیا آیا ہے گولیاں دا جھوڑا بھر کے رکھیا ہے کیا بھئی صبح ایڈی وڈی بندوق چکی پھرنا کشمیر فتح کرن جانے اب بڑے جناب تو بڑا جناب پیسے تے بڑا جناب پری پھرنا خیر ہے مجاہد بڑھ گیا اللہ دے رستے جہاد کرنا ہی نہیں کچھ نہیں کرنا ضائع کرنے نے تان منہ کر کے دڑ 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 فیرنگ کر دے تے فیر چلاؤں دے ٹھا ٹھا پہ دیئے فیرنگ کر دے
جناب اے پنڈ دے یا شہر دے نمبردار دے ڈیرے ال منہ کر کے فائرنگ نہیں کردا ایم پی اے تے ایم این اے دے ڈیرے ال منہ کر کے فائرنگ نہیں کردا پتہ ہے سائیاں ناساں سینک دینیاں نے فائرنگ کدے ڈیرے ال منہ کر کے کردا ہے جن نے خوشی دیتی ہے جن نے اتنی طاقت دیتی ہے کہ منڈا بیاہ رہا ہے جن نے اتنی توفیق دیتی ہے کہ بیٹی بیاہ رہی ہے جن نے اتنا مال عطا کر دیتا ہے کہ بیٹے دی شادی بڑی آسان طریقے نال کردا پیا ہے او دے ڈیرے والی اتاں نوں منہ کر کے دڑ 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 پھیر پیا کردا ہے تے جے مالک ناراض ہو جائے جڑے پتر دا بیاہ پیا کرنا ہے جے رب او دیاں اوویں ہی ساواں کھچ لوے تے دس تو میرے رب دا کی بگاڑ سکے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے اور ہویا بھی ہے ایسے واقعات دیکھنے میں آئے سننے میں آئے ایسے بے شمار واقعات شادیاں دے موقع تے دیکھن وچ بھی آمدے نے تے سنن وچ بھی آمدے نے ہاتھ وچ جناب پسٹل پھڑیا ہے فیر پیا کردا ہے یکدم ہتھوں پسٹل ڈول گیا سامنے کسے بندے نوں فیر لگ گیا کوئی بچہ کول کھڑا ہے بچے نوں فیر لگ گیا اگلے دن میں کہ ویڈیو نیٹ تے ویکھدا پیا سا نکا جا بچہ کول کھڑا ہے تے بندہ جی کر کے فیر پیا کردا ہے اچانک اودے ہتھوں پسٹل تھوڑا جا ہلیا او بچے نوں فیر لگ گیا حضرات دی وقار ساریاں خوشیاں غمیاں وچ بدل گئیاں ساریاں شہنائیاں ماتم اندر تبدیل ہو گئیاں حضرات دی وقار لہذا شادی دی شین دا پہلا نقطہ لا کے پڑا سٹ دیو اینو اپنے آپ تو دور کر دیو اے فضول خرچیاں بڑے فتنے پیدا کر دیاں نے اے فضول خرچیاں دل بڑے روڑے بن جاندے نے اللہ اللہ تے سب تو بڑی گل پرا کیڑی ہے اللہ پاک نو فضول خرچ بندہ چنگا نہیں لگدا جڑا بندہ فضول خرچی کردا ہے پیسے برباد کردا ہے پیسیاں دا ضیاع کردا ہے اپنی دولت دا ضیاع کردا ہے اور اے بھی تے بڑی بڑا ضیاع ہے نا بڑا بڑا ضیاع ہے شادی جناب ہوندی پئی ہے 50 کھانے لگے پینے 50 کھانے لگے پینے آ بکرے دا گوشت آ کٹے دا گوشت آ برائلر دا گوشت اے باربیکیو بندا پیا ہے اے بریانی بندی پئی ہے اے چوڑ بن دے پینے تے صدیہ کنہ نوے جڑے کھا کھا کے پہلے جناب پھٹے پینے انہوں نے اپنے بیاب دے بلاندہ ہے بڑیاں بڑیاں گڑیاں تیاں دینے روٹی کھان کھا کھا کے تے پہلے انہوں دی مات بجی ہوتی ہے تے پھر جناب تھوڑا جا کھا کے کر کے ڈکار مار دینے تے نالے کہہ دینے گوشت چنگا نہیں پکیا سب میں جناب پکانڑا کوک چنگا نہیں سی الحمدللہ بھی انہوں دے منہ وچوں نہیں نکلدا جنہ واسطے تو 12 بڑا ڈشاں بڑھائیاں انہاں زبان چو الحمدللہ بھی نہ کھیا گھر جا کے لمے پہ گئے تے جناب آج بد ہضمی ہو گئی ہے اور جڑے پہلے ہی کھاندے نے روزانہ انہاں نوں کھلانا ہے تے جڑے تیرے محلے تے برادری دے ماڑے تے غریب بندے نے انہاں نوں کیوں نہیں اپنی شادی تے سادا انہاں نوں کئی ولیمے تے دعوت کیوں نہیں دیندا انہاں نوں شادی دے موقع تے کیوں نہیں بلاندا انہاں نوں بلا اور جنہ کدی کدی بکرا کھانا ہے انہاں دے پیٹ وچوں تینوں دعاواں لبڑیاں نے انہاں تیرے لئی دعاواں کرنیاں نے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا میں اپنی آنکھاں نال ویکھیا ہے انہاں بڑیاں بڑیاں شادیاں کہ جنہ شادیاں تے جناب پتہ نہیں کڈے کڈے بڑے بندیاں نوں بلا جاندا ہے جڑے کھانا دایا کردے نے اے جناب پلیٹ بھری ایڈی ساری پلیٹ انہیں چوڑاں دی بھر لئیے اے بھی تے دیائے نا اے بھی تے طریقہ ٹھیک نہیں نا چلو کو شادی ہو گئی ولیمہ ہو گیا شادی تے بندے نوں بلا لیا اے ہن جناب شادی چ چلا گیا تینے جناب کھانا کھانا شروع کر دیتا ہے کئی بندے جتے نے انہوں نے بھوک بھی تھوڑی لگی ہوئے گی طبیعت بھی انہوں دی خراب ہوئے گی کھان نو دل بھی نہیں کرتا ہوئے گا پھر بھی کھادی جان گے دبی جان وہ کیوں کھادی جانا کہتا 5000 روپیہ نہیں دینا کھاؤ جنہ کھادا جاندہ ہے کھاؤ 5000 روپیہ دینا ہے 10000 روپیہ دینا ہے برباد کرو جنہ برباد کیتا جاندہ ہے وہ پھر کی کردہ ہے ایڈی بڑی پلیٹ تے جناب بھر لیندہ چاوڑا نال پھر جناب اتے
روٹیاں سڑدا ہے، پھر جناب اتنے رائتے سڑدا ہے، پھر جناب اتنے جناب سلاد پاندا ہے تے پھر ایڈی وڈی پلیٹ رکھ کے بیٹھ جاندا ہے، ادھی بھی نہیں کھادی جاندی، ادھی تو بھی تھوڑی کھاندا ہے، باقی ضائع کر دیندا ہے، باقی برباد کر دیندا ہے، باقی ڈھول دیندا ہے۔ میں جدے بندے نو پوچھنا چاہنا ہاں وہ جڑی تو چاولاں دی پلیٹ ضائع کر دتی ہے، سب تے پہلے تو مجرم کساناں دا جنہ کساناں نے محنت کیتی، تینوں پتہ ہے چاول دی فصل کیویں تیار ہوندی ہے، 2.5-3 مہینے لگدے نے، سبتاں بچھواں دیاں سریاں مد کے ایک کسان بیچارہ محنت کردا ہے، رات دیاں طریقیاں اندر پانی لگاندا ہے، پھر جا کے کتے فصل تیار ہوندی ہے، پھر جا کے کتے چاول پکدے نے، وہ جڑے چاولاں دی فصل تیار ہون تے 2.5-3 مہینے لگ گئے، وہ چاولاں دی بھری پلیٹ ضائع کرم تے تو 3 منٹ بھی نہ لائے، 3 منٹاں وچ جناب برباد کر کے رکھ دیتی پوری پلیٹ۔ میرے نزدیک تو اس کسان دا بھی مجرم ہے، میرے نزدیک تو اس ملک دی غریب عوام دا بھی مجرم ہے کہ جس ملک اندر غریب بچے موجود نے، جس ملک دا حال ہے کہ غربت دی وجہ تو لوگ اپنے بچیاں نو اپنے نال نہراں وچ چھال مار کے مرن تے مجبور ہوئے پے، تو ایتھے بھریاں پلیٹاں ضائع کرنا ہے۔ میرے نزدیک تو فلسطین دے مظلوم بچیاں دا بھی مظلوم جناب انہاں دا بھی تو مجرم ہے کہ جڑے جناب ایک روٹی تو پہ ترسدے نے، ایک پانی دی بوند تو پہ ترسدے نے، اور تیرے مسلمان بھراواں نو کھان نو لبدا کچھ نہیں، تو ایتھے کھانا ضائع تے برباد کردا پیا ہے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراب ساریاں چیزاں ضیاء بیچاندیاں نے، جڑا کچھ اسی برباد کرنے ہاں ضائع کرنے ہاں۔ اللہ پاک نے کی آکھیا ہے، فرمایا ان المبذرین، فضول خرچی کرنے والا ایڈا گندا ہے۔ اللہ پاک نے دے بارے جملہ کیڑا بولیا ہے، فرمایا ان المبذرین کانوا اخوان الشیاطین، فرمایا جڑا فضول خرچی کردا ہے شیطان دا بھرا ہے۔ میں کوڑو نہیں کہہ رہا، ترجمہ قرآن دیا دا، پر میں فضول خرچی کرنے والے شیطان دے بھرا نے، شیطان دے بھرا نے۔ اللہ پاک نے شیطان دا بھائی آکھیا جڑا فضول خرچی کردا ہے۔ لہذا آؤ پہلا نقطہ لا دئیے، شین دا پہلا نقطہ لتھ گیا۔ آؤ شادیاں نو شادیاں کر لو، میرے پیغمبر دی سنت دے مطابق کر لو۔ آج لوگی گلاں تینوں کرنگے جدوں تو شادی کریں گا، آج تینوں لوگ بڑا کچھ کہن گے، لیکن لوگاں دیاں گلاں نو تو برداشت کرنا ہے۔ جویں اج بھائی جوان نے جنہاں دی شادی دے موقع تے اج دی رات لوگ خسرے نچاندے نے، رسم ہنا کردے نے، لیکن ساڈے ویر نے کہ علماء نو بلایا ہے، اللہ دے دین دی مجلس دا اہتمام کیتا ہے۔ میں جناب خراج تحسین پیش کرنا وا، انج کریا کرو، اللہ دے دین دے پروگرام کروایا کرو نا۔ لوکی گلاں کرتے رہن، لوکاں دیاں گلاں دی پرواہ نہ کریا کر، تو میرے پیغمبر دی سنت دے مطابق اپنیاں شادیاں کر لائے، ایدہ تینوں فائدہ پلا کی ہوئے گا۔ سنت دا سمر تینوں روز جزا ملے گا، سنت دا سمر تینوں روز جزا ملے گا۔ مدنی دی پیروی کر راضی خدا ملے گا، سنت دا سمر تینوں روز جزا ملے گا۔ 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے۔ مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا، سنت دا سمر تینوں روز جزا ملے گا۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، قال اللہ تعالی ان المبذرین کانوا اخوان الشیاطین۔ فضول خرچی کرنے والا شیطان دا پرائے، اللہ مینوں تانوں فضول خرچی تو بچائے، اچھی آمین۔ لو جی اے پہلا نقطہ لتھ گیا، شین دا پہلا نقطہ لتھ گیا۔
نہیں 1000 نہ لگتا اللہ اکبر سبحان ہے یہ بھی ایک نکتہ ہے ایٹا سوکھا نہیں لسدا کوئی محنت ہوندی ہے بھائی کوئی پیسے لگ دے پھر لگتا ہے اللہ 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 پاک برکت عطا فرمائے توجہ کرنا میرے محترم بھائیوں اے پہلا نکتہ لتھیا ہے ہن دوسرا نکتہ بھی لاواں کہ نہ لاواں کیا بھائی ہن دوجا نکتہ لائیے اللہ اللہ توجہ میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی ہاتھ کھڑے کرو کہ میں نے پتہ لگا کہ کوئی سمجھ نہیں آ رہی بڑی گل ہے ہمیں پیار نہ کیا پیار کیتا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراب میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا آؤ ہن دوسرا نکتہ اتاریے شادی دی شین دا دوسرا نکتہ لتھے گا کہ میں حضرات تیزی وقار ہے بے پردگی والا نکتہ بے پردگی والا نکتہ حضرات تیزی وقار شادی دا موقع ہے بڑیاں بڑیاں تیاں تے بڑیاں بڑیاں بہنا یقین جانو جنو برادری وچ کسی نے بھی نہیں ویکھیا ہوندا جنہ دا پردہ بڑا مشہور ہوندا ہے فلانی تیرانی جڑی ہے وہ تے بڑی پردے دی پابند ہے فلانی بہنا جڑی ہے بڑی پردے دی پابند ہے بڑی چنگی گل ہے بڑی سونی گل ہے پابند بھی ہونا چاہیے پردے دا عورت ہوندی ہوئے جڑی پردے دی پابند ہوئے عورت کہندی انہوں نے جڑی چھپی ہوئی ہوئے عورت دا مانا ہی پردہ ہوندا ہے عورت دا مانا پردہ ہے اسلام گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے بچے اے قرآن دہائی دے رہے آئے پر طور طریقہ دنیا دا ہو جا اور دکھائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیے دا اے شور سنائی دے رہے آئے میں مرد دے دوش بدوش چلان گی اے عورت رات لگا رہی ہے میں نو کہندے نے چپ کر بولی نا قوم ترقی تے جا رہی ہے مولوی جی تسی چپ رہیا کرو نا یہ ترقی دا دور ہے یہ روشن خیالی دا دور ہے ماڑے جا سر تو بٹا لات گیا تے ہو کی گیا ہے ماڑے جے موڈے جو ننگے ہو گئے تے ہو کی گیا ہے ہویا کچھ نہیں آ میں تینوں دساں کی ہویا ہے ایسی ترقی نو میں اگلا کے ساڑ دیواں جڑی ترقی مسلمان دی بیٹی دے سر تو دوپٹا چھین لگے کیا تینوں پتہ ہے سی گل دا شیطان نے سب تو پہلا حملہ انسان تے کیڑا کیتا ہے عقیدے تے نہیں کیتا سب تو پہلا حملہ شیطان نے انسان دے لباس تے کیتا ہے شیطان شروع تو کوشش کردا ہے میں کسی طریقے نال مسلمان کولوں دوپٹا چھین لواں انسان کولوں لباس چھین لواں انسان دے بدن نو میں برہنہ کر دیواں حضرات دی وقار اپنے منصوبے وچ شیطان کامیاب ہوندا جا رہا ہے اج دیاں ماما بہناں اے رولا پاندیاں نے ہن پردے دا دور پرانا ہو گیا ساڈے کولوں پردہ نہیں کیتا جاندا اے بازار جاندی ہے تے ننگے منہ جاندی ہے گفٹ سینٹر جاندی ہے تے ننگے منہ جاندی ہے اے گھروں باہر نکلدی ہے تے چہرہ نہیں کجدی کہندی ہے میں کوئی نہیں چہرہ ٹھکنا میری یہ بہناں کدوں تک نہیں ٹکنا کدوں تک نہیں ٹکنا چہرہ کدوں تک نہیں چھپانا چہرہ ایک وقت آنا ہے تینوں چہرہ چھپانا پینا ہے ایک وقت آنا ہے نہیں تیرا چہرہ کفن دیاں دوواں چادراں وچ چھپایا جائے گا نہیں تیرا چہرہ قبر دیاں سلیپاں وچ چھپایا جائے گا اے تیرا چہرہ قبر دی مٹی وچ چھپایا جائے گا انج چھپا دیتا جائے گا کہ پھر نظر نہیں آئے گا میری بہنا اج تیرا چھپان دی عادتاں پا لے تاکہ جدوں قبر دیاں سلیپاں دے اندر کفن دیاں چادراں وچ چھپے تے تینوں ڈر نہ آوے کھول کے کن سن لے میری یہ بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں اس جہان اتے صدا بیٹھ نہیں رہنا نہیں آج یا کل موت سر اتے آئی اللہ اللہ قال اللہ تعالی یا ایوہ النبی
कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना। ऐ मेरे महबूब अपनी बीवियों को कह दीजिए, ऐ मेरे महबूब अपनी बेटियों को कह दीजिए, ऐ मेरे महबूब आमतुन्नास आम खवातीन को पैगाम दे दीजिए, युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना। बड़ियां बड़ियां चादरां अपने वजूद ते कज लैन, बड़ियां बड़ियां चादरां अपने बदन उत्ते लै लैन। यार एक काम करिया जे, शाह साहब भी मौजूद ने, बाकी उलमाए कराम भी मौजूद ने। देखो भला कुरान दी ऐ च किथे लिखिया है 12 महीने पर्दा करना है, सारी जिंदगी करना है, पर शादी दे मौके ते खैर जे तो बट्टा लथ भी जावे ते खैर है। इन्नी को छोट किथे लिखी है, जरा मैनू भी विखाओ ना, मैनू दसो ना किहड़ी तफसीर विच लिखिया है 12 महीने करना है, पर शादियां ते नहीं करना, वलीमियां ते नहीं करना, विआहां ते नहीं करना, खुशियां दे मौकियां ते नहीं करना। उदों दुपट्टा लथ भी जावे ते खैर है, उदों सिर तो दुपट्टा उतर भी जावे ते खैर है। कोई गल नहीं, खुशी दा मौका है। मैं की गल करदा पिया वां, ऐसियां धीआं मौजूद ने, ऐसियां धी राणियां मौजूद ने, ऐसियां भैनां मौजूद ने कि जिन्हां दा पर्दा पूरी बरादरी विच मशहूर है। ये पर्दे दियां बड़ियां पाबंद ने, लेकिन मादरब दे नाल शादियां ब्याहां ते वलीमियां ते इन्हां दे पर्दे भी नहीं रह जांदे, ये भी अपने पर्दियां तो हत्थ धो बैठियां ने। और जुल्म ती उदों हुंदा है जदों जनाब पिंडी भट्टियां दे विच एक मंगवाया है कैमरे वाला, उस कैमरे वाले ने सारी जनाब पूरी बरात दी वीडियो बनाई है, बंदियां दी भी बनाई है ते बीबियां दी भी बनाई है। तू कहना मेरी धी घरों नहीं निकली, मैं कहना वां तेरी धी दी तस्वीर नू कैमरे च बंद करके लै गया पिंडी पट्टियां दे अंदर, लै गया अपनी दुकान ते, लै गया अपने सिस्टम दे अंदर, लै गया अपने कैमरे दे अंदर, लै गया अपने कंप्यूटर दे अंदर। तू कहना मेरी धी कदी बूहियों बाहर नहीं निकली, तू कहना मेरी धी नू कदी किसी ने नहीं वेखिया। और दस ना ओ जिहड़ा बदबख्त कैमरे च बंद करके लै गया है, दस ओदा की करना है जिहड़ा तेरी बेटी दी जनाब वीडियो बना के तस्वीरां बना के लै करके चला गया है। हजरात दी बकार इस ना कहानी मामले च कदी भी ना बड़िया करो, जरूरत कोई नहीं जिदे जनाब बंदे नू बुलाण दे कि जिहड़ा जनाब वीडियो दे बना दे वे पूरे जनाब पूरी बरात दी वीडियो बनांदा फिरे। पर्दा कोई नहीं रह जांदा, गैरत कोई नहीं रह जांदी, शर्म ते बरम दा जनादा निकल जांदा है। मेरी बहना अपने पर्दे दी पाबंदी करया कर, अपने पर्दे दा मुकम्मल ख्याल करया कर। तैनू चाहिदा है तू कैमरियां दी परवाह ना कर, तू शादियां दी परवाह ना कर, तू अपने पर्दे दी पाबंद होके वखा, तू अपने पर्दे दी पाबंदी करके वखा, तू अपने पर्दे दे उत्ते मुकम्मल जनाब कंट्रोल रख के वखा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, इस्लाम की तारीख में ऐसी औरत भी मिलती है कि जनाब बेटा दुनिया तो चला गया है, बेटा मैदान मक्तल के अंदर शहीद हो गया है, बेटा दुनिया तो टुर गया है, बेटा मैदान मक्तल के अंदर शहीद हो गया है। वो अपने बेटे की लाश ते भी आई है ते पर्दा करके आई है, अपने पुत्र दे लाशे ते भी पहुंची है ते पर्दे दी पाबंद होके पहुंची है। कहने वाले क्या है एदा पुत्र टुर गया है फिर भी पर्दा करके आई है। उन्हें आख्या गल सुनो, मेरा पुत्र टुरया है, मेरा हयात नहीं टुरया, मेरे पुत्र दा जनादा उठिया है, मेरे हयात दा जनादा नहीं उठिया, मेरी गैरत दा जनादा नहीं उठिया, मेरे शर्म ते बरम दा जनादा नहीं उठिया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरात दी वकार लिहाजा शादी नूं शादी बनाना है और जनाब बेपर्दगी का खात्मा करना है, पर्दगी का एहतमाम करना है। पर्दा 24 घंटे ला दमे, पर्दा 12 महीने ला दमे, पर्दा औरत ते सारी जिंदगी विच ला दमे। किते नहीं लिखिया कि फलां मौके ते पर्दा ना करे ते खैर सल्ला, जे किते लिखिया ते लिया के मैनू भी वखाओ ना, किते नहीं लिखिया। और ये बात भी मैं हजरत शाह साहब की मौजूदगी में बतौर सबक जिक्र करूँगा। जो उलमाए कराम ये नजरिया रखते हैं कि चेहरे का पर्दा नहीं और हाथों का पर्दा नहीं, इल्ला मा ज़हरा मिनहा से मुराद यही है कि चेहरे का पर्दा नहीं होना चाहिए, हाथों का पर्दा नहीं होना चाहिए। बहुत बड़े बड़े उलमाए कराम हैं जो ये मौक़िफ़ रखते हैं, लेकिन बड़ी माजरत के साथ ये मौक़िफ़ दुरुस्त नहीं है, ये मौक़िफ़ ठीक नहीं है। हमने अपने शयूख से, अपने असातिज़ाए कराम से जो पढ़ा, अपने शयूख से जो सीखा, उससे हमें यही सबक मिलता है कि औरत सर के बालों से लेकर पांव के तलवों तक औरत पूरी
کی پوری پردے کے اندر کچی ہوئی ہونی چاہیے، پردے کے اندر ڈھکی ہوئی ہونی چاہیے، پردے کے اندر چھپی ہوئی ہونی چاہیے، نہ چہرہ ظاہر ہونا چاہیے۔ اگر چہرہ ظاہر ہو گیا تو پھر پیچھے رہ کا گیا۔ چہرہ ہی تو وہ چیز ہے جس کے ذریعے پہچان کی جاتی ہے۔ لہذا شریعت کا تقاضا یہ ہے 24 گھنٹے پردہ کرنا ہے، 12 مہینے پردہ کرنا ہے، ساری زندگی پردہ کرنا ہے، سر دے وانا تو لگ کے پیرا گیا تلویاں تک پردہ کرنا ہے۔ اے جے دوسرا نکتہ اے بھی لات گیا، اے مفتی لات گیا، اے مفتی لات گیا۔ اللہ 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 توجہ کرنا۔ ہون تیسرا نکتہ، تیجا بھی لائیے کہ نہ لائیے۔ اللہ اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کر دے جانا دراب۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار، ذرا محبت نال پیار نال سندے چلے جان۔ اللہ اللہ توجہ، میں باج بھی لنگا انشاءاللہ۔ اللہ اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کر دے جانا دراب۔ شادی دی شین دا دوسرا نکتہ بھی لت گیا، اور شادی دی شین دا تیسرا نکتہ حضرات تیزی وقار ہو کیڑا نکتہ ہے حضرات توجہ کرنا، وہ ہے موسیقی دا نکتہ، وہ ہے تپلا سرنگی تے باجا تے گاجا تے چمٹے تے ٹولے۔ بڑا اوکھا نکتہ ہے، اے بڑا پارا نکتہ ہے، یقین جائے یہ بڑا اوکھا۔ اللہ جان دے کئی بڑے بڑے انہوں بیکھیا سر تے اینج موٹے تے صافہ سٹ کے پری برات ویج موٹے تے صافہ سٹ کے اینج تور پہن گئے تے تریا جا ساری برات ادھر کھڑی ہے منہ چکے تریا جا یہ پتہ نہیں کوئی چابی لگ گئی ہے تریا جا پج وہ تینوں کیوں ہویا ہے نا میں نہیں برات جانا کیوں ہے جی ٹولا تے بلائی کو نہیں کیوں ٹولا تیرے مامے دا پتر ہے واجی والا بلایا کوئی نہیں کہ واجی والے نوں تینوں کی خیر صلاح بھی واجی والے تو بغیر تیرا سردا ہی نہیں۔ کئی بندے ایویں حضرت شاہ صاحب موجود رہے جو میرا بیاہ ہویا نا میری شادی دا موقع سی تے ساڈے دور دے چاچا جی او آ گئے انہاں آکھیا ہے سارے داڑیاں والے مولوی تسی یہ کیڑا کام کیتا ہے یہ شادی بھیجی کہ کوئی مرے والا گھر انہیں جناب نا ایک آپ ہی گیا ادھر ادھر پرانا تھوڑا جا پرانا دور سی پرانے دور دے بیاہ ہوئے ہیں تھوڑا جا پرانا دور سی تے او نا لمحہ سارا سپیکر ہوندا ہے او سپیکر والا تے کو بیٹری جی والا لیا انہیں لیا کے نا تو ترخت پرن منہ کر کے انہیں لاتا 5 منٹ انہیں چلایا وہ ایمیں تو نہیں چلا دے وہ بھی پیسے لے دینے بھی فلانا انہیں دے رہا وہ 5 منٹ چلیا تے 5 منٹاں جی کو 10 کے داڑیاں آلے نا وہ تو پھیرا لا لیا 10 کے داڑیاں آلے جی کوڑگن 5 منٹ بعد انہیں نکلن دا آیا وہ مگر پجے انہیں آکھا کتے انہیں ہاں میں انتا داڑیاں آلے کھا جان گے میں انتا انہیں کوئی ڈر پہ لگ دا ہے یہ دیندے لیں دے شاہ کوئی نہیں تے کوری جا دے رہے میں نہیں اتھے رہنا وہ چلا گیا اللہ پاک نے سانو بچھا لیا اللہ پاک نے سانو محفوظ رکھ لیا اے برادری کوئی ایک دا اندہ کلموت ہوندہ ہی ہے اندہ کرماڑا ہوندہ ہی ہے جنہوں باٹے میں لگ جاندہ ہے بھی جی تو لالے نہیں آئے تو فلانے نہیں آئے فلانے تو کٹنا کی یار تو لالے دے بچوں کہنوں کی کوئی خاص رشتہ داری ہے تیری تو لالے دے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا فرمایا وَمِنَ النَّاسِ مَنْ يَشْتَرِي لَغْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَنْ سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا اللہ اکبر اللہ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے کڑ پوچھیا گیا عبداللہ بن مسعود جی لہو الحدیث تو مراد کی ہے آپ نے اللہ دی قسم چکی فرمایا میں نے اللہ دی قسم لہو الحدیث تو مراد گانا بجانا ہے رسم ہی نہ پوری ہوتی نہیں جے ٹول نہ بجتا پیا کو بے رسم اچھا ایک بھی بڑی پریشانی خون آ جائے گا ہاں جی فلانی تاریخ دا ٹائم دیو اسی منڈا بیانا ہے تے منڈے نو بڑا اوکھا برادری چروڑا پہ گیا سی تے منڈا اوکھا منایا ہے انہیں آکھا بھی میں شادی چلو ٹھیک ہے کرنے ہاں پھر تسی فلانے خطیب نو بلا لو وہ خطیب آ کے تقریر کرے تے ٹھیک ہے جے وہ آ جاوے تے ٹھیک ہے جے نہ آئے تے پھر اسی خسرے صدڑی جے فلانا خطیب تقریر کرناوے تے ٹھیک ہے نہ آوے تے پھر کنجر آن گے اچھا وہ خطیب نہیں آیا تے خسریاں دانا جائز ہو گیا
مولانا خطیب جو تسی سدیا سی تو خطیب نے تانوں ٹائم نہیں دیتا رسم ہنا دے موقع تے ادا مطلب ہے بھی یہ تہاڈے کو جواز دا فتوی یہ فتوی ہے تہاڈے لئی کہ فلانا خطیب نہیں آیا تے ٹول جائز ہو گیا فلانا خطیب نے سانوں وعدہ نہیں دیتا تے خسرے جائز ہو گئے یہ کہاں کا طریقہ ہے کتھوں پڑھیا جے علم ہے اے ایڈے بڑے مفتی تسی کتھوں بن گئے جے بھی آپ دے کول ہر سے حلال کیتی جا اللہ اللہ خطیب آوے تے پویں نہ آوے خطیب ٹائم دے وے تے پویں نہ دے وے حضرات جی وقار جڑی گل حرام ہے وہ حرام ہے کدی حلال نہیں ہون لگی میں بڑی خوشی محسوس کردا پیا اس گل تے ایک بھائی جان ہنے کھانا کھا کے نکلے وہ مینوں ملے وہ کہن لگے ہن دوبارہ جدوں بھی ایتھے شادی ہوئے گی نا ہن کسے رسم ہنا تے اسی خسریاں نوں نہیں بلانا اسی ڈھولاں تے باجیاں والے نوں نہیں بلانا بلکہ اسی جدوں بھی ہن جناب کوئی بھی پروگرام ہوئے گا شادی تو پچھلی رات اسی علماء کرام نوں بلانا ہے اللہ دے دین دے پروگرام کروانے نے بڑی چنگی گل ہے ہن میں زیادہ تے نہیں کردا البتہ وعدہ لے سکنا ہن کیڑا بندہ تواڈے وچوں 3 بندے اج وعدہ کرن جوان جڑے جناب جنہاں دا بیاہ نہیں ہویا تے بیاہ ہون والا ہوے تے وعدہ کرن کہ جناب میری شادی دا موقع آئے گا میں کوئی کنجر کوئی ٹھول کوئی پانڈ کو تپلا کو سرنگی باجا گاجا چمٹے ٹھول والے نہیں بلاواں گا بلکہ میں بیاہ تے حضرت مولانا قاری بن یامین بلاواں نال نال کمپنی دی مشہوری بھی کر دو تین وعدے تو ہو جائے اج شاہ صاحب ہاں بھئی کیڑے 3 بندے اے وعدے کچے نے اے مشکل جی گل نہ ہون ویاہ ساڈے تے نہ میں آواں ہیں مینوں پیا ہی چنگے نے ہاں بھئی تواڈے چ کیڑے نوجوان 3 نوجوان چاہیے نے 3 ہاں کوارے 3 نوجوان کوارے چاہیے نے کوارے 0 میٹر نہیں دوسری یاد آپشن بعد کڈاں گے پہلے پہلی تے میرا وعدہ اچھا ٹھیک ہو گیا واہ جی ماشاءاللہ ایک نوجوان اللہ پاک اس میرے بھائی نوں صحت والی زندگی دے ایس ٹرینڈ عام کرو اس ٹرینڈ نوں عام کرو او خربوزے نوں خربوزہ ویکھ کے رنگ پکڑدا ہے اج دی اس پروگرام تے نشستوں اللہ دے فضل نال ایک ترتیب چلا دیو بندہ ایک ہو گیا 2 نوجوان ہور چاہیے نے کوارے نا ماشاءاللہ ایک اور نوجوان ماشاءاللہ بڑی گل ماشاءاللہ لو جی بھائی جان ایک اور ہو گئے اللہ برکت اچھا ماشاءاللہ انہاں دے بھائی بھی عالم دین نے بڑی اچھی گل ہے 2 وعدے ہو گئے ماشاءاللہ ایک ہے بھائی جان تسی ایتھوں پیڑ دے ہو ماشاءاللہ لو جی سکھے کی 3 وعدے ہو گئے ماشاءاللہ میرے بڑی گل ہے اللہ اکبر اللہ یقین جانو میری ڈیری تے پویں سکھے کی چوئی پری جاوے ساری ایک اور بھائی جان 4 ہو گئے اینا بھی آکھیا بھی میں آپ دے بیاہ تے بیاہ ہے گا قرآن دا پروگرام ہے اچھا اینا دے بیاہ تے بھی انشاءاللہ پروگرام ہوئے گا کون آئے گا میں ہی آمیں گا ٹھیک ہوگا 4 ایک اور اللہ کرے جلدی ہوئے نہیں جی آج کل بڑے کاڑے نے جوان جلدی ہوندے ہیں انشاءاللہ ایک نوجوان 4 ہو گئے نے 5 کر لو یار 5 ہونے چاہیے نے 5 نمازاں نے 5 ماشاءاللہ ایک اور نوجوان اللہ پاک میرے اس پران بھی برکت عطا فرمائے اللہ میں قربان جاواں ویر جی کڈیاں سونیاں گلاں نے شادی میرے پیغمبر دی سنت دے مطابق ہو جائے تے شادی ہو جاندی ہے آقا دیاں جن اپنائیاں سنتاں جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نوں ہن تیجا نقطہ لان جو کہ تو ہوئے نا آپ ہیں کوثر دا جام تینوں ملے پین نوں پلان والا آمنہ دا لال ہوے گا
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا خالق کائنات دا قرآن ہے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَغْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار شادی دا موقع اس شادی دے موقع تے باقاعدہ میں کئیاں گھرانیاں دے اندر ویکھیا ہے اسی وی تے سے معاشرے دے فرداں سانو وی تے چیزاں ویکھن وچ آوندیاں نے کئی رسم حنا نہیں کردے بڑی چنگی گل ہے یعنی رسم حنا تے ناچ گانا نہیں ہونا چاہیدا اگلے دن ایک میں عالم دین دی گفتگو سندا پیا ساں او کہندے نے ساڈی برادری دے وچ ایک نوجوان دے بیاہ دا موقع آ گیا تے سارے کہن لگے جی رسم حنا کرنی ہے تے کہن لگے میں انہاں نوں آکھیا بالکل کرنی ہے پر جائز کرنی ہے انہاں آکھا جی جائز کیویں کرنی ہے آخر رسم حنا دا معنی کی ہے مہندی لانا لیاؤ برادری دے سارے بابے جنہاں دیاں چٹیاں داڑیاں نے مہندیاں لا دیو سارے بابیاں نوں مہندیاں لا کے اگلے دن بیاہ تے برات تے داڑیاں چمکدیاں پیاں ہیں اے جناب داڑیاں تے مہندیاں لگیاں یمن اینج دی رسمیں نہ کریا کرو سارے دادے اکٹھے کر کے انہاں دیاں داڑیاں نوں مہندیاں لاؤ اللہ اللہ توجہ کرنا حضرات تے ذی وقار غور کر دے جانا میں جنہ باباں دا ذکر پیا کرنا تے کئی انج دے لوگ نے وہ بلا کی کر دینے اے جناب دلہن دا کمرہ ہے ایدی جو مسہریاں لگ گئیاں ایدی وچ لیٹاں بھی لگ گئیاں دو بڑے بڑے بخر لے آکے لگا دیتے دلہن دیاں ہن تو پہلا گانا چل دا پیا موسیقی چل دی پئیے اس کمرے جندر باقاعدہ گانا بجانا بج دا پیا ہے گانا بجانا چل دا پیا ہے یہ کیا زندگی دی ابتدا ہوندی پئیے یہ کیا میاں بیوی دی زندگی دا پہلا دن گزر دا پیا ہے اللہ دے رسول دی نافرمانی دی ابتدا پہ کر دے اللہ تے اللہ دے رسول دی سنتی مخالفت ابتدا پہ کر دیو ساری رات گانا چلے سارا دن دلہن دے کمرے جندر ڈب ڈب وجدی رہے گانا وجدا رہے اے میرے نبی دا طریقہ نہیں میرے نبی دا طریقہ کیے پہلی رات میاں بیوی خامد بھی وضو کر لے بیوی بھی وضو کر لے تمہیں اللہ دے حضور نماز پڑھو تمہیں اللہ دے حضور نماز پڑھو صلاۃ الحاجہ دی نیت کر کے میرے پیغمبر دے دسے طریقے دے مطابق دو رکعت نماز پڑھو اور میرے نبی دی دسی ہوئی تعلیم دے مطابق خامد و دعا پڑھے اور اللہ پاک دے حضور دعا کرو یا اللہ ساڈی زندگی نو آسم طریقے والی زندگی بنا دے سونی طریقے والی زندگی بنا دے میرے استاد محترم حضرت مولانا شمون احمد بلوچ رحمت اللہ علیہ فوت ہو کے دعا کرو اللہ پاک استاد محترم دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے وہ فرمایا کر دے سنگارو اللہ پاک دے محبوب پیغمبر نے ادواجی زندگی دی پہلے دن تے پہلی رات دی ابتدائی نماز تو دسیے خامد بھی نماز پڑھے بیوی بھی نماز پڑھے وہ کہتے ہیں خامد نو چاہیے بیوی دے کول جائے انہوں آکھے چل کر ماریے وضو بنا دو رکعت میں بھی نماز پڑھنا تو بھی نماز پڑھ تو اگو آکھے لے بڑا صوفی لے آج بھی انہوں نماز آنی پئی پڑھ لا تو میں نہیں پڑھ دا چلو کوئی گل نہیں بیچاری پرونی خیر فجر دا ٹائم ہوئے پھر جناب اٹھے انہوں بھی اٹھائے چل کر مالی اٹھ میں بھی نماز پڑھنا فجر دی تو بھی نماز تینوں اگے نہیں آکھا میں ہن تک نہیں پڑھیاں آدھے ماپے دے گھر تے گزارا چل ہی گیا ہن تو نویں قانون کٹ میں کو نہیں پڑھنا چلو کوئی گل نہیں پرانی ہے بیچاری خیر سے شیخ صاحب ساڈے استاد فرمایا پھر اثر دو ٹائم پھر انہوں چل کر مالی اٹھ نماز پڑھ تو پھر کہے میں نہیں پڑھتی نماز یہ ساڈے استاد محترم فرمایا کر سن پھر انہوں چاہیے بھی ٹکا کے تونی لا دے ٹکا کے تونی لا دے تے پھر جے اصل ٹائم انہوں آکھے چل نماز پڑھ تو پھر کہے میں نہیں پڑھتی نماز تے ساڈے شاہ صاحب فرماتے نے بھی اثر دا انتظار کا تو کرنا رات تو ہی تونی شروع کر دے ہیں ساڑھے استاد محترم فرمایا کر سن اثر ٹائم پھر آنکھوں نماز پڑھے پھر نہ پڑھے
ساڈے استاد محترم فرمایا کر سن بھی پھر اس عورت نو طلاق دے دے انہوں کرے کلا دے جیڑی اپنے مالک دا پیدا کرن والے دا حق نہیں ادا پہ کر دی انہوں تیرے حق دی کی کر دی ان کی خیال ہے بھائی میں تنو گل سنائی جو کرنا آپ دی منتاب دے تحت کرنا جی گل سیدھی سی آمدہ صبح اتھو جلوس تو لے آوے بی بیاں دا کیڑا اکاڑے والا مولوی ہے میں اپنے استادہ دی گل سنائیے تانو ہماری یہاں شادیوں کی ابتدا موسیقی سے ہو رہی ہے گانے سے ہو رہی ہے جبکہ میرے پیغمبر کا طریقہ تو یہ ہے کہ شادی دی ابتدا گانے تو نہ ہوئے موسیقی تو نہ ہوئے بلکہ ابتدا نماز تو ہونی چاہیے کتنی سونیاں سنتاں کتنے سونے طریقے میرے نبی نے دسے نے آؤ لوگوں میرے پیغمبر دی تعلیمات دی عمل کرو ناداروں کو علم کی موتی آقا نے انمول دیے ناداروں کو علم کی موتی آقا نے انمول دیے باب جہالت بند کیا اور باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے اللہ اللہ خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله جو سونا دیوے وہ لے لو جد تو سونا ڈک دے دے اودے تو رک جاؤ موقع شادی دا ہوئے پویں موقع فوتگی دا ہوئے سنت نو کدی نہ چھڈو نبی دے طریقے نو کدی نہ چھڈو جدو آقا دے طریقے تے عمل کرو گے پھر ساڈیاں شادیاں ہو جان گیاں تے جدو شادیاں ہو جان گیاں پھر ساڈیاں شادیاں چ بھی اللہ دے ہاں اجر لکھیا جائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب